ریکمنڈ کوما جیپ لور سا شدل تراشی ٹریز دی گرین ریلا اوبدی ابشار دے پلن دی بریجز دی پکے ول لگا لوکل میڈ بریجز دی پکے ووٹ میڈ دی دی سختی پکے ائی کے مونگا کے ول لاڑو رالو کر ایڈونچر فل ماحول دے اور زم گاڑی خو بالکل فائن دی ائی ایم زور ایکسپیرینس ڈرائیور دی ایم ریکمینڈ گئی کہ تاسو پدیر ٹریک بانی بغیر پریپریشن مراد دے دا ایون مال انڈے والا برگر نا میں چوپو کی جو شاہ تا کا دیو بکرا اگ دے کی بولتے اللہ اندے نا منگا رکھتی تو سوال لیگن ٹرو کی سم سم ریک کیو تم دا پر دا ہلو گائیز Thank you.
Pakistan! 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 Pakistan!